بسم اللہ الرحمن الرحیم. درگاہ رانی پور دے مریدن کے گزارش ہے پاکستان پیپلز پارٹی جا جے کے بھی جاتے بھی بیٹھا ہیں امیدوار ان کے مہربانی کرے وڈی اکثریت سا کامیاب کیو ائی تیر تے ٹھپو ہانی کرے تا پانجو اساں دی درگاہ اساں سا پاکستان پیپلز پارٹی دا وفاداری ثبوت جو تاں مہربانی.